قسم خدا دی میرا ایمان ہے کہ ہر زمانہ حضور دائے قسم خدا دی میرا ایمان ہے کہ ہر زمانہ حضور دائے قسم خدا دی میرا ایمان ہے کہ ہر زمانہ حضور دائے بچے نوے نا بچے نو تکنا بچے نوے نا بچے نوے نا بچے نو تکنا مینو تے لگدا اے کہ اے دیوانہ حضور دائے بچے نوے نا مینو تے لگدا اے کہ اے دیوانہ حضور دائے بچے نوے نا مینو تے لگدا اے کہ اے دیوانہ حضور دائے جدوں بھی محفل سنے دی سجدی فلک تو قدسی پکار دینے جدوں بھی محفل سنے دی سجدی فلک تو قدسی پکار دینے جدوں بھی محفل جدوں بھی محفل سونے دی سجدی فلک تو قدسی پکار دینے جدوں بھی محفل سونے دی سجدی فلک تو قدسی پکار دینے جدوں بھی محفل سونے دی سجدی فلک تو قدسی بخش گئے نے نعرہ رسالت یا رسول اللہ بخش گئے نے جنا زبانا تے اج ترانا حضور دائے بخش گئے نے جنا زبانا تے اج ترانا حضور دائے بخش گئے نے جنا زبانا تیج ترانا حضور دائے اے بخش گئے نے جنا زبانا تیج ترانا اگے والے بولنے نے حضور دائے پیچھے والے نوں پتہ نہیں کیدی نظر لگی ہے ہیں اپا سارے نوں کرم ہونا ہے تے اج حضور دی نگاہ ہو جانی ہے بس ایک واری جنے ہاتھ چوکے ایمان دے نال ایمانداری نال حضور دا کہہ دیتا اودے تے اگلے ہفتے ہی کرم ہو جانا ہے 12ویں شریف اوتھے جا کے مدینے مناوے اے بخش گئے نے جنہ زبانا تے اج ترانا ہاں بخش گئے نے جنہ زبانا تے اج ترانا آپ سارے کیدا کھانے ہیں جلدی جلدی دسو جیڑا حضور دا کھاندا ہے ہاتھ چکے آکھے سبحان اللہ سبحان اللہ چلو ہن جنے ہاتھ چکے ہیں آو ہن اقرار بھی کر لئیے نبی دی خیراں دے سہارے حیات ساڈی گزر دی پئیے کھاتے تیرے درکا پیتے ہیں تیرے درکا پانی ہے تیرا پانی دانا ہے تیرا دانا کسی دا ہتھ لے نہیں
نہیں کسی دی آواز کٹ نہیں نبی دی خیرات دے سہارے حیات ساڈی گزردی پئی اے نبی دی خیرات دے سہارے حیات ساڈی گزردی پئی اے نبی دی خیرات دے سہارے حیات ساڈی گزردی پئی اے نبی دی خیرات جو بھی کھانا حضور دائے جڑا جڑا کھاندا ہے او ہاتھ چک کے بولے میں جو بھی کھانا حضور دائے میں جو بھی پینا حضور دائے میں جو بھی کھانا حضور دائے میں جو بھی پینا حضور دائے جو بھی کھاؤں حضور دائے سبحان